جی السلام علیکم، welcome to our YouTube channel Punjabi شوق۔ تے حاضر تہاڈا ویر تہاڈے واسطے اج دا اک وی لاگ لے کے۔ تے ایہہ جی پٹ بل فیمیل، سب توں پہلے تے چیک کرو جناب اپنی اریکٹڈ ایئرز دے وچ۔ تے ایہہ بیلجین میلانائز میل۔ احمد دی کٹنگ نالے ویکھو سب توں پہلے، کنی پیاری احمد نے کٹنگ کرائی اے۔ پتہ نئیں، سمجھ نئیں لگدی۔ احمد، نقشہ گھما کے دکھا ذرا اپنا ڈیزائن۔ سمجھ نئیں لگدی کہ احمد نے کی کرا لیا۔ پہلے فوجی بنن لگا سیگا، فیر اج جا کے پولیس والا بن گیا، فیر ایہنے سٹائل ہی چینج کر تا۔ ایہہ جی اپنی پٹ بل فیمیل، ٹھیک اے۔ باہر جا کے ویڈیو بناؤنا اے کیونکہ ایتھے ذرا ایہناں نے شور زیادہ کرنا وا، سمجھ نئیں آنی۔ اج دی ویڈیو بنا رہے آں جی ذوالفقار بھائی دی فرمائش تے۔ ذوالفقار بھائی کل پرسوں دے ویڈیو تے کمنٹس کر رہیا جناب کہ ارسلان بھائی، ایہہ سنی آ فون دسن کہ بھائی ویڈیو بناؤن لگے۔ اوہناں نے کہیا جی اپنا نا کہ سندھی گلٹیر پاورفل آ یا کوہاٹی گلٹیر پاورفل آ۔ تے ذوالفقار بھائی، تہاڈے جناب سوال دا بڑا پیارا ہی تہانوں جواب دینے آں جناب۔ ہو سکدا مے بی میں غلط ہوواں، تے جیہڑے کوئی دوست زیادہ انفارمیشن رکھدے ہون، کمنٹ سیکشن جا کے سانوں رائے دے سکدے آ۔ دیکھو، پاکستان دے وچ ایس ٹائم تن طرح دے گلٹیر پائے جاندے آ۔ اصل گلٹیر تے اک ہی اے، جیہڑے جینوئن دیسی تے پرانے گلٹیر سی۔ جیہڑی اک میں فیمیل وی سیل کیتی سیگی لیے والی سائیڈ توں، اپنا آئی سی میرے کول۔ ہلے وی جیہڑے پنڈ تھاں دے علاقے نیں، اوتھے اوہ چیز پیور ہیگی آ۔ ہلے وی اوس علاقیاں دے وچ پیور چیز پائی جاندی اے، ٹھیک اے۔ تے دیسی گلٹیر بھارے سراں دے وچ ہوندے، کھڑیاں کناں، نارمل ہائٹ ہوندی سی، لوک شکار وی کردے سی، راکھی وی کرواندے سیگے، ٹھیک، اوہناں کولوں کن کھڑے ہوندے سی۔ گلٹیر دے ہمیشہ توں کن کھڑے آ، گرے کن گلٹیر دے نئیں ہیگے۔ گلٹیر دے ہمیشہ توں کن کھڑے آ۔ جیہڑے لوک کہندے آ جی اپنا ڈھیلیاں کناں چ گلٹیر آ، ڈگیاں کناں چ گلٹیر آ، تے ایہہ پٹھاناں نے بنائے ہوئے آ۔ کوہاٹ دے لوکاں نے، لوک فائٹنگ جیہڑے کراؤندے سی، اوہناں نے بولی کراس کرایا گلٹیر تے، وچوں فیمیلاں رکھ لئیاں، فیر گلٹیر پوایا، فیر فیمیلاں رکھ لئیاں۔ اس طرح یعنی مکس کردیاں ہویاں اوہناں نے اک بریڈ بنائی آ۔ نہ تے کسے گلٹیریے دا 29-30 انچ قد ہوندا وا، ٹھیک آ، نہ تسیں کہو گلٹیریے دا بولیاں ورگے سر ہوندے آ۔ بولی اک ہور چیز آ، گلٹیر ہور چیز آ۔ جیہنوں کئی لوک گلڈونگ کہندے آ، مکس بریڈ آ، جیہنوں اسیں پنجابی لوک بولی گلٹیریا سددے آں، ٹھیک اے۔ اور واپس فیر اوس گلٹیر دے وچ تے مکسی دے وچ گلٹیر دا ان ہون دے نال کئی جانور کن کھڑے کر جاندے آ، کئیاں جانوراں دے کن ڈگے رہندے آ۔ کن کھڑے کرن دا مقصد ایہہ ہوندا، جیہڑا کوئی باپ ول یا ماں ول زیادہ چلے جاوے، ٹھیک آ، فیر اوہدے کن کسے دے انج ہون گے، کسے دے کن ایں ہون گے۔ میرے کول کوئی ایگزامپل ٹائپ ویڈیو پئیاں ہوئیاں تے میں اٹیچ کر کے تہانوں دکھانا، ٹھیک اے۔ اپنا سوال کی سیگا، سندھی گلٹیر زیادہ پاورفل نیں کہ کوہاٹی گلٹیر؟ سندھی گلٹیر وی سندھ دی گلٹیر نئیں ہیگے، اوہ وی اوہ گلٹیر آ جیہڑے تہانوں دسیا کہ دیسی گلٹیریاں توں گانہہ ولایتی، جس طرح تہانوں میں پچھلی ویڈیو چ بریف کیتا کہ پٹ بل جیہڑے مکس نیں ایہناں وچ، تاں اوتھوں ولایتی بلڈ چلیا وا۔ ولایتی گلٹیر تھوڑے تیز ہوندے آ، تکھے ہوندے آ۔ جیہڑے رچھاں دا شوق کردے آ، رچھ نوں زیادہ چھیتی پکڑ کردے آ، جمپنگ زیادہ کردے آ، بائٹ پاور زیادہ ہوندی آ، بائٹ the force دی، ٹھیک اے۔ اوہ تے اک تجربہ پاکستان چ ہویا ہی نئیں نا، نئیں تے اصل ایکسپیریمنٹ اودوں ہوندا جدوں کسے چیز دی بائٹ فورس چیک کیتی جاندی آ۔ جس طرح پٹ بل the force آ، کئی بریڈاں نالوں زیادہ وا، ٹھیک اے۔ اوہ اک حساب نال مشین سٹدے، کوئی چیز سٹدے، اوہنوں جدوں دند پا کے چک پاؤندا نا، اوہ فیر نمبرنگ آندی اوہدی اوس حساب دے نال کہ کنی کو پاور دے نال ایہنوں چک پایا، ٹھیک اے۔ اوہ شیر دی، سویفرے دی، کی کہندا ہوندا جیہڑا پانی چ ہوندا، مگرمچھ، ہر شے دی اک بائٹ فورس علیحدہ ہوندی اے۔ پاور ولوں گل کریے، ویٹ ولوں، جسامت ولوں کوہاٹی گلٹیر وڈے ہوندے آ۔ جے اسیں کہیے کہ اک سائیڈ تے اسیں اوہنوں رکھ لئیے تے اک سائیڈ تے اسیں سندھی گلٹیر، جیہنوں ولایتی وی کہندے، سندھی ایہی ہوندے رنگ برنگے جیہڑے تسیں کہندے اوہناں نوں، کیونکہ سندھ والی سائیڈ تے وی نواب لوک نیں زیادہ، اوہ وی رچھاں دا شوق کردے آ لوک، اس کر کے سندھ والی سائیڈ تے وی زیادہ ولایتیاں دا بہت شوق کردے آ۔ فیر اوس توں علاوہ کاٹھیاں دا بہت، کیونکہ شکار شکور لوک کھیڈدے آ۔ سندھی گلٹیر نالوں ولایتی گلٹیر تے اپنا سندھی گلٹیر جیہڑا تسیں سوال کیتا تے کوہاٹی گلٹیر، ایہناں چ پاورفل کیہڑا وا، ایہدا جواب دینا بہت ہی زیادہ مشکل آ، کیونکہ جے اسیں ہائٹ تے لینتھ نوں ویکھیے تے اسیں ایہہ کہواں گے کہ یار ایہدی پاور زیادہ ہیگی آ جیہڑا کوہاٹی گلٹیر آ، ٹھیک اے۔ مگر پاور اوہدی جسامت تے ویٹ نوں اسیں کہہ رہے آں یا اوہدے اندرلی جان نوں کہہ رہے آں؟ جے اسیں جان دی گل کریے تے دوواں دے وچ میرے برابر نال برابر دی جان آ۔ ولایتی وی گھٹ نئیں ہیگے۔ پٹ بل وی 18، 20، 22، 25 کلو وزن دا کتا ہوندا وا تے کئی من ٹن وزن کھچ لیندا ٹریک دے اتے پا کے، چیسٹ جیہڑی پیٹی پائی ہوندی آ، اوہ وی اوہدی پاور گنی جاندی اے۔ جے گلٹیر نوں تسیں ٹرین کرو، ایہدے مگر وزن پاؤ تے ایہہ وی کھچ سکدا ہیگا۔ تے ویسے جے جسامت دے لحاظ دے نال، اوہدے قد دے لحاظ نال تے اوہدیاں گیم دے لحاظ نال کہیا جاوے تے فیر تسی کوہاٹی گلٹیر نوں کہہ سکدے آ کہ زیادہ پاورفل آ چھوٹیاں نالوں۔ کیوں؟ ایہہ وڈا ہوندا وا، میدان چ جدوں کھڑدا آ، ایہدے پیراں دی گرپ مضبوط ہوندی آ، ایہدا ویٹ زیادہ ہوندا، ایہدی ہائٹ اچھی ہوندی آ، لینتھ اچھی ہوندی آ۔ تے جیہڑے چھوٹے نیں گلٹیر سندھی جنہاں نوں کہندے، تکھے زیادہ ہوندے آ، پھرتیلے زیادہ ہوندے آ۔ جداں کہندے جنا نکا اونا ہی تکھا۔ تے جے تسی اس سینس چ سوال کیتا وا کہ تکھا، چلاک تے ایکٹو کیہڑا زیادہ، تے اوہ سندھی ہوئے گا۔ جے پاورفل جان والا ہوئے گا تے تھوڑا جیہا سست ہوئے گا، اوہ کوہاٹی گلٹیر آ۔ اور ولایتیاں دی نسبت کوہاٹی زیادہ سمجھدار ہوندے آ، گل نوں پک کردے آ، گل نوں سمجھدے آ۔ ولایتی جیہڑے ہیگے آ، تھوڑے تیز تے موڈی تے اپنے نخرے والے ہوندے آ، ٹھیک اے۔ تے میری رائے دے مطابق جے تسی پاور the اندازہ ہلے وی نہیں کر سکدے جد تک تسی اوہدا پریکٹیکل نہ کرو، اندازاً گل کر رہیا تہانوں کہ جسامت دے لحاظ نال ویکھو، ہر چیز لحاظ نال ویکھو تے کوہاٹی گلٹیر آ۔ جے تسی ایکٹیویٹی یا فائٹ چ وی دیکھو تے بڑے بڑے وڈیاں کتیاں نوں وی ولایتیاں نے اگے لا تا، بڑے بڑے بولیاں نوں وی نسا تا، ٹھیک آ۔ تے اوہ چیز اسی اودوں ہی جج کر سکدے جدوں اسی اوہناں دی گیم کروائیے۔ اک پیور پٹ بل نوں وی چیک کرن دی ایہی نشانی ہوندی، اوہدی گیم کراؤ۔ جیہڑا لڑدا ہوئے گا، تیز تکھا ہوئے گا، اوہ پٹ بل ہوئے گا، جیہڑا نہ لڑے گا، اوہ امریکن سٹیف، امریکن بلی، ایہناں چیزاں دا کراس ہوئے گا۔ ٹھیک آ، امید اے ذوالفقار بھائی تہانوں تہاڈے سوال دا جواب مل گیا ہوئے گا۔ جناب، میری نظر دے وچ جے میرے شوق نوں ویکھو تسی کہ میں کیہڑا پسند کرنا، تے میں تہاڈا سندھی گلٹیر، ولایتی گلٹیریے جیہڑے چھوٹے نیں، خوبصورت وی لگدے آ، ایکٹو وی زیادہ نیں، گارڈ ڈاگ وی اچھے آ تے گیم دے لحاظ دے نال وی بہت زیادہ اچھے نیں، ٹھیک اے۔ انشاءاللہ تعالیٰ آپاں اپنی بریڈ اگے لے کے تہاڈے کول تیار کراں گے یا جنہاں نوں دواں گے، چیک کراں گے کی رزلٹ آؤندا ساڈی بریڈ دا، کداں دی گیم کردی، کی کچھ کردی ہیگی۔ اس نال اپنے ویر نوں اجازت دیو۔ احمد وی ساڈے نال آ جناب، دعاواں چ یاد رکھیو تے احمد دے چینل نوں سبسکرائب کرو یار۔ احمد نے وی چینل بنایا، احمد دے 31 کو سبسکرائبر ہو گئے آ، ٹھیک اے۔ احمد نے بنایا جی فیصل آبادی شوق 201 چک، ٹھیک اے۔ احمد نے اپنے پنڈ دے ناں توں رکھیا جی 201 چک توں، ٹھیک اے۔ سب توں پہلے آپاں احمد دا وی نال نال چینل چلوانے آں تاکہ احمد وی ذرا اپنی کوئی روزگار کماؤن جوگا ہو جاوے، ٹھیک، پیپر دے کے ویہلا ہویا وا۔ ایہہ اے کہ جدوں اپنے پیسے کمان لگ پئے گا، مزید اس فیلڈ چ انجوائے کرے گا، نال نال پڑھی وی جائے گا، نال نال وی لاگ وی بنائی جائے گا۔ تے انشاءاللہ تعالیٰ گائیڈ احمد نوں پورا کر رہے آں جناب، دس رہے آں ایہنوں کس طرح کس طرح وی لاگنگ کرنی ہیگی اے، اوہ وی سمجھا رہے آں۔ تے انشاءاللہ تعالیٰ نال تہانوں وی سمجھاواں گے۔ اجازت دیو اپنے ویر نوں، دعاواں یاد رکھیو۔ فیر اللہ حافظ۔